لکھاں کروڑاں درود سلام سید الانبیاء امام الانبیاء احمد مصطفیٰ جگہ دا پیر رب دا حبیب محمد رسول اللہ اچھی پڑھ لو جناب محمد رسول اللہ. یہ نہیں ٹینشن لینی بندے تھوڑے بیٹھے نے یہ ذہن کے اندر رکھنا ہے کہ ذکر کس کا ہو رہا ہے اللہ اس کے رسول کا ہو رہا ہے. ایک دفعہ کہہ دیو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس دے واسطے خاص ہے. دوستو بزرگوں ساتھیوں میری تھوڑے کو پہلی مرتبہ حاضری اللہ مالک کے دعا کرو اللہ مالک میری آج بھی لگی ہوئی حاضری اللہ پاک قبول و منظور فرما کے ذریعہ نجات کا سبب بنائے. اور دعا کرو میرے شیخ محترم مولانا عمر فاروق ضیاء صاحب اور ابو بکر صدیق ضیاء صاحب اور مولانا ادریس صاحب دعا کرو اللہ پاک کے انہاں دے علم و عمل جانوں بعد رزق دے اندر اللہ پاک برکت عطا فرمائے. اچھی آمین کہہ دیو. اللہ تمہارے سامنے پریشانیاں دور فرمائے. اللہ تمہارے سامنے دکھ دور فرما. ایسا جتنے آگے بیٹھے اللہ سامنے کا آنا قبول فرما. سامنے کی بیماریاں دور فرما. اللہ اگر کوئی تندرست ہے تندرستیاں دور فرما. اگر کوئی بیمار ہے اللہ شفا یاب عطا فرما. اللہ سامنے کا آنا قبول و منظور فرما کے ذریعے نجات کا سبب بنا دے. اچھی آمین کہہ دے. آج تھوڑے کو اور میرے کو اللہ پاک نے سانو علم بہت دے دیتا ہے. شیخ صاحب کی گل سچ ہے. میں طالب علم اصلاح کر دینا اللہ پاک نے سانو علم بہت آ گیا. ایسے چھوٹے چھوٹے بچے بیٹھے ہیں نا انہوں کو بھی بہت علم ہے. تسی رفع الیدین کا مسئلہ پوچھ لو فاتح خلف الامام کا پوچھو بھائی ناراض نہ خوش ہو فاتح خلف الامام کا مسئلہ پوچھ لو آمین بالجہد کا پوچھ لو. یعنی تسی جس مسئلے پہ پوچھو میرا ایمان ہے میرا انشاءاللہ یقین ہے چھوٹے بچیاں کو بھی اس ٹاپک پہ علم ہوئے گا انشاءاللہ. لیکن تواڈے اندر اور میرے اندر اگر کمی ہے تو عمل کی کمی ہے. بولو کس چیز کی کمی ہے؟ اچھی بولو. عمل کی کمی. ستے بیٹھے اچھی بولو. کس چیز تسی بولو گے تو میں بولاں گا انشاءاللہ. کس چیز کی کمی ہے بولو؟ عمل کی کمی ہے. دعا کرو اللہ سب شیخ صاحب عمل والا بنا دے. اچھی آمین کہہ دیو. سانو قرآن بھی یاد ہو گیا بخاری بھی یاد ہو گئی مسلم بھی یاد ہو گئی ترمذی بھی یاد ہو گئی نسائی بھی یاد ہو گئی ابن ماجہ بھی یاد ہو گئی. بڑا بڑا قرآن یاد ہے حدیثاں یاد نے لیکن نہیں سارے دل دے اندر تے عمل کی کمی ہے. دعا کرو اللہ سانو عمل والا بنا دے. اچھی آمین کہہ دیو. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینے پاک تے نازل ہونے والا قرآن ہے. اللہ پاک دا قرآن کی بیان کردا ہے. اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا. اللہ فرماتے ہیں ایمان والےو ہر ویلے اللہ نو یاد کریا کرو ہر ویلے اللہ دا ذکر کریا کرو. وسبحوہ بکرۃ واصیلا. اللہ فرماتے ہیں ایمان والےو صبح نو بھی اللہ دا نام لیا کرو شام نو بھی اللہ دا نام لیا کرو. اللہ اکبر. اللہ مچھوار دے باسی اج تک دعا ماریا کرو جو میری طرف کرنا. اج پورا پورا دن گزر جاتا ہے اللہ نو یاد نہیں کرتے. پوری پوری رات گزر جاتی ہے اللہ نو یاد نہیں کرتے. پورا پورا دن گزر جاتا ہے فیشی دے تے گزر جاتا ہے. پورا پورا دن گزر جاتا ہے موبائلاں تے گزر جاتا ہے. پورا پورا دن گزر جاتا ہے فیس بک تے گزر جاتا ہے. پورا پورا دن گزر جاتا ہے مسلمانوں ٹک ٹاک تے گزر جاتا ہے. ناراض نہ ہونا میری گلاں تے. پورا پورا دن گزر جاتا ہے اللہ نو یاد نہیں کرتے. صدقے جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آمینہ دے لال نے کی فرمایا میرے آقا فرماتے ہیں مثل الذی یذکر ربہ والذی لا یذکر ربہ مثل الحی والمیت. میرے آقا فرماتے ہیں کو بندہ جڑا ہر ویلے اللہ نو یاد کردا ہے ہر ویلے اللہ دا ذکر کردا ہے میرے آقا فرماتے ہیں اس بندے دی مثال اس طرح ہے جس طرح زندہ دل پہ آئے کہہ دو سبحان اللہ. میرے آقا فرماتے ہیں دوسرا وہ بندہ جڑا کدی اللہ دا نام نہیں لیندا کدی اللہ نو یاد نہیں کردا کدی اللہ دا ذکر نہیں کردا. میرے آقا فرماتے ہیں مسلمان
لا الہ الا اللہ دے اندر کی لکھیا مسلمانوں اللہ سونیا تیاں دے تد وی تیریاں مرضیاں پتر بھی دے دے تد وی تیریاں مرضیاں اللہ جے تیریاں مرضیاں آ جان نہ تیاں دے نہ پتر دے دروازہ بند کر لے تینوں پچھن والی ذات کون ہے اللہ سونیا جے تیریاں مرضیاں آ جان تیاں بھی دے دے پتر بھی دے دے رلوی بارش پا دے تینوں پچھن والی ذات کون ہے اوے تیاں دے پت دے تیاں دے پت دے اس دی رضا جنوں کچھ بھی نہ دے انہوں کون پوچھدا کلاں دے ختم تے نہیں آئے ایک دفعہ کہو سبحان اللہ تیاں دے پت دے تیاں دے پت دے اس دی رضا جنوں کچھ بھی نہ دے انہوں کون پوچھدا اوے تیاں پت یارو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کو نے اوے اج بندیا تو رب نو توجہ اج بندیا تو رب نو بلا چھوڑیا اج بندیا تو رب نو بلا چھوڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے کول کول نے اکھاں وچ موتی جڑے کول کول نے سارے اختیار میرے اللہ کول نے صدقے جاواں میرے پاک پیغمبر نے کی فرمایا کہ افضل الاعمال لا الہ الا اللہ میرے آقا فرماتے ہیں سب تو زیادہ فضیلت والا عمل لا الہ الا اللہ ماچھی واس دے باسیوں پہلا میرے نال نہیں اللہ نال وعدہ کرو اللہ دے گھر دے اندر بیٹھ کے ایک دن دے اندر روزانہ ایک تسبیح کریا کرو لا الہ الا اللہ تے میرے پاک پیغمبر نے کی فرمایا وافضل الدعاء الحمدللہ میرے آقا فرماتے ہیں سب تو زیادہ فضیلت والی دعا کیڑی ہے الحمدللہ الحمدللہ دے اندر کی لکھیا ہے اللہ سونیا بیٹیاں دتیاں نہیں اللہ تیرا شکر ہے اللہ بیٹے دتے نہیں اللہ تیرا شکر ہے اللہ سونیا مربیاں دا مالک بنا چھڈیا ہے اللہ تیرا شکر ہے اللہ سونیا زمیناں دا مالک بنا چھڈیا ہے اللہ تیرا شکر ہے اللہ سونیا ماں باپ جیسی عظیم دولت دے چھڈی اللہ تیرا شکر ہے اللہ سونیا مسلمان پیدا کیتا تیرا سب تو بڑا شکر ہے اللہ سونیا میرے پاک پیغمبر نے کی فرمایا ہے وافضل الدعاء الحمدللہ میرے آقا فرماتے ہیں سب تو زیادہ فضیلت والی دعا کیڑی ہے بولو الحمدللہ میرے آقا فرماتے ہیں جگہ دے پیر نے فرمایا کہ سب تو زیادہ فضیلت والی دعا الحمدللہ مسلمانوں ایک دن دے اندر دوسرا وعدہ کرو ایک دن دے اندر کم از کم روزانہ ایک تسبیح پڑھیا کرو الحمدللہ او مسلمانوں جڑی نماز ہے بھی اللہ دا ذکر ہے بولو نماز اللہ دا ذکر ہے نماز اللہ دا ذکر ہے صدقے جاواں اللہ پاک دا قرآن کی بیان کردا ہے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ المکرمہ دے اندر بیٹھے ہوئے نے ماچھیوار دے باسیوں مکہ مدینہ پیسہ والیاں نوں جانا نصیب نہیں ہوندا اوے مکہ مدینہ فیکٹریاں دے مالکاں نوں جانا نصیب نہیں ہوندا اوے مکہ مدینہ مربیاں دے مالکاں نوں جانا نصیب نہیں ہوندا اوے مکہ مدینہ او لوگ جاندے نے جنہاں نوں اللہ اپنے در تے بلا لوے میں گناہگار بے کس انکسار مسافر بندہ اپنے واسطے تواڈے سارے واسطے دعا کرن لگا اونچی آمین کہہ دیا جے اللہ سونیا سانوں سارے نوں مکہ مدینہ لے جا آمین چٹی ٹلی آمین کہی جے تواڈے کول تے ایئرپورٹ بھی نہیں جایا جانا اونچی آمین کہہ دیو سونیا مولانا عمر فاروق صاحب ابو بکر صدیق سیاہ صاحب اور مولانا حریص صاحب اللہ سبنا تو اللہ مکہ مدینہ بتا دے اللہ سونیا ابن ماجہ دے اندر حدیث موجود ہے میرے پاک پیغمبر نے فرمایا کہ دل دے اندر سرد رکھیا کرو دل دے اندر خواہش رکھیا کرو کہ اللہ سونیا مدینہ لے جا جڑے دل وچ رکھ دے نے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے
کدی نہ کدی بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے میں سنیا مدینے دے اسا منیا مدینے دے جد پہلی نظر پیندی اسا سنیا مدینے دے جد پہلی نظر پیندی دل کردائے ہو جائیے دل کردائے ہو جائیے قربان مدینے دے دل کردائے ہو جائیے دل کردائے ہو جائیے قربان مدینے دے ماچھی بات باسیوں میں دعا کر لگا اٹھی آمین کہہ دے آج میرے اللہ میرے مولا تیرا کی جاندہ میرے اللہ میرے مولا میرے اللہ میرے مولا تیرا کی جاندہ ہر سال کر دیں اچھی آمین کہہ دے ہو میرے اللہ میرے مولا میرے اللہ میرے مولا تیرا کی جاندہ ہر سال کر دیں اس سارے مجمع لئی اس سارے مجمع لئی ان سارے امیران لئی ان سارے بزرگان لئی ان ساری بہنان لئی سامان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے اور مسلمانوں میری بات بھولنا چلی جائے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پاک دے نازل ہونے والا قرآن ہے اللہ پاک کا قرآن کی بیان کرتا ہے فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ اللہ پاک نے اس آیت دے اندر نے آکھیا بے نمازی تباہ ہو گئے بے نمازی برباد ہو گئے نانا مسلمان ویرو اللہ پاک نے آکھیا ہے نمازی تباہ ہو گئے نمازی برباد ہو گئے ہائے اللہ میرے توبہ اللہ سونیا کیڑے ایسے ساتھی نے کہ نمازہ بھی پڑھنے والے پھر بھی تباہ ہو گئے نمازہ بھی پڑھنے والے پھر بھی برباد ہو گئے اللہ پاک کا قرآن بیان کرتا ہے فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ اللہ فرماتے ہیں دنیا دے اندر زندگی بسر کرنے والے ہو او نمازی تباہ ہو گئے او نمازی برباد ہو گئے جڑے نمازاں دے اندر سستیاں کرنے والے کون تباہ ہو گئے جڑے نمازاں دے اندر بولو سستیاں کرنے والے اللہ اکبر اللہ مسلمانوں اج دا مسلمان کی کرتا ایک دن دے اندر کدی 3 نمازاں پڑھ لیاں 2 نہ پڑھیاں کدی 2 پڑھ لیاں تے 3 نہ پڑھیاں ہائے اللہ میری توبہ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا میرے آقا فرماتے ہیں بین العبد و بین الکفر ترک الصلاۃ میرے پاک پیغمبر نے فرمایا مسلمان اور کافر کے درمیان اگر فرق کرنے والی چیز ہے بولو کیڑی چیز ہے نماز والی چیز میرے آقا دسنا چاہتے ہیں کہ جڑا بندہ نماز نہ پڑھے بولو کون ہے میرے آقا فرماتے ہیں جڑا نماز نہ پڑھے وہ کافر ہے ہائے اللہ میری توبہ آج اہل حدیث فتوا لگاندے نے بریلوی فتوا لگاندے نے دیوبندی فتوا لگا رہے ہیں اہل حدیث تے ایک دوسرے تے فتوے چلتے جا رہے ہیں کوئی کہندا ہے اہل حدیث کافر ہے کوئی کہندا ہے بریلوی کافر ہے کوئی کہندا ہے دیوبندی کافر ہے نانا مسلمان ویرا میں فتوا لگاواں تینوں تکلیف پہنچے مولانا ادریسہ فتوا لگاواں تینوں مینوں تکلیف پہنچے مولانا عمر فاروق سیاسہ فتوا لگاواں تینوں مینوں تکلیف پہنچے صدقے جاواں جس نبی دا تو دے میں کلمہ پڑھیا ہے او آمینہ دا لال دس کے گیا ہے کہ جڑا بندہ نماز نہ پڑھے وہ بولو کون ہے میرے آقا دس کے گئے نے جڑا بندہ نماز نہ پڑھے وہ کافر ہائے اللہ میری توبہ او مسلمان ویرو اج تیرے میرے گھر دے اندر تیری میری ماں بہن بھی بے نماز موجود ہے اج تیرے میرے گھر دے اندر نوجوان ویر بھی بے نماز موجود ہے اج تیرے میرے گھر دے اندر سفید داڑیاں والے بزرگ بھی بے نماز موجود ہیں ہائے اللہ میری توبہ مسلمانوں نماز بھی اللہ کا ذکر ہے نماز بولو کی ہے نماز بھی اللہ کا ذکر ہے رج رج کے نماز پڑھو رج رج کے نفل ادا کرو صدقے جاواں میرے پاک پیغمبر نوں خوشیاں ملیاں میرے پاک پیغمبر نے نماز نوں نہیں چھڈیا میرے پاک پیغمبر نوں غمیاں آئیاں میرے پاک پیغمبر نے نماز نوں نہیں چھڈیا میرے پاک پیغمبر نوں دکھ ملے میرے پاک پیغمبر نے نماز نوں نہیں چھڈیا صدقے جاواں میرے پاک پیغمبر نوں سب تو بڑی خوشی کدوں ملی ہے مسلمانوں جدوں میرے پاک پیغمبر نے پہلے آسمان تے جانا ہے دوسرے آسمان تے جانا
जाना है, सतवें आसमान पे जाना है मुसलमानों। लेकिन मेरे पाक पैगंबर को मेराज हो रहा है, लेकिन मेरे पाक पैगंबर की नमाज उन्हें छड़िया किथे लिखे है सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना। तेरी मेरी बोली दे अंदर तर्जमा कर जावा। अर्ज़ कीती जिबरील मेरे सोने नू आके सुभान अल्लाह। जिन्हें समझ लगी उची आवाज ना कह दे सुभान अल्लाह। अल्लाह तो अच्छा स्पीकर भी दे दे, आमीन भी कह दो। अर्ज़ कीती जिबरील, अर्ज़ कीती जिबरील मेरे सोने नू आके चलो आका रब दा पैगाम आ गया है। अर्ज़ कीती जिबरील मेरे सोने नू आके चलो आका रब दा पैगाम आ गया है। सुवारी डरते तवज्जो, सुवारी डरते है बुर्राक आया, सुवारी डरते है बुर्राक आया, तेवा का पढ़न लई गुलाम आ गया है। जद अकसाच पहुँचे ओ जद अकसाच पहुँचे आका प्यारे, ओ जद अकसाच पहुँचे आका हमारे, खड़े सन पैगंबर इंतजारां च सारे। जिबरील नबियां जिबरील नबियां नू ऐलान कीता, जिबरील नबियां नू ऐलान कीता सफा ठीक कर लो इमाम आ गया है। सदके जाना पता चलिया मुसलमानों नबी पाक नू मेराज होया, लेकिन नबी पाक ने नमाज नू छड्डिया। उच्ची बोलो, नबी पाक ने नमाज नू छड्डिया नहीं, हो छड्डिया मुसलमानों। अल्लाहु अकबर। अल्लाह नबी पाक की अगली हदीस भी नोट करो। मेरे आका फरमाते हैं बैनल अब्दी व बैन शिर्की तर्कुस सलात। मेरे पाक पैगंबर की हदीस तो सदके जाओ। मेरे आका फरमाते हैं मुसलमान और काफिर के दरमियान अगर फर्क करने वाली चीज है नमाज, कि आका फरमाते हैं मुसलमान और मुशरिक के दरमियान अगर फर्क करने वाली चीज है, बोलो केड़ी चीज है? ईमान वाली चीज है। हाय अल्लाह मेरी तौबा, आज रात मुसलमान दरबार पे जाके चादर पा दे, मेरी गल कौड़ी लगनी है, कौड़ी लगनी है, कौड़ी लगनी है। तवज्जो मेरी तरफ करो। आज रात मुसलमान दरबार पे जाके चादर पा दे, तू पे मैं फतवा लगा देने है मुशरिक है। आज रात मुसलमान का भी लटका दे, तू पे मैं फतवा लगा देने है मुशरिक है। आज रात मुसलमान नजर नियाज करे, तू पे मैं फतवा लगा देने है मुशरिक है। नाराज ना होना मुसलमानों, जिस नबी पाक कह के गए ने मुशरिक है, मुशरिक है। मेरे आका दस के गए ने जेड़ा बंदा नमाज ना पढ़े वो कौन है? मेरे आका दस के गए ने जेड़ा बंदा नमाज ना पढ़े वो मुशरिक है। हाय अल्लाह मेरे तौबा मुसलमानों, नमाज पढ़िए नमाज। अल्लाहु अकबर। अल्लाह कुरान भी अल्लाह का जिक्र है, बोलो कुरान भी अल्लाह का जिक्र है। सबके जाओ। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहु लहाफ़िज़ून। आज का प्रोग्राम भी इस मकसद ही रखा गया कि गालबन तर्जमा की क्लास लगती है इस मदरसे के अंदर। अल्लाह पाक तर्जमे की क्लास माशाअल्लाह दुआ करो। अल्लाह पाक तुम सारे कुरान का आलिम हाफिज बनाए और अमल वाला बना दे। ऊंची आमीन कह रहे हो। और इस कुरान का मुहब्बत पाओ। शेख साहब ने जी गल्लां डिटेल में बयान कर दी ने, मैं तालब इल्म मैं अपने वफात किमें बयान करा है माशाअल्लाह। यानी कुरान ऐसी अजीम किताब जिन्होंने भी इस कुरान पाक में सीने लाया है ना, अल्लाह पाक की रात में दे उन्हें बड़े चेहरे को तरोताज़ा कर देता और माला माल कर देता है। तो सारे कुरान पढ़िया करोगे इंशाअल्लाह। इस कुरान बड़ी अजीम दौलत है। मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, सहीह बुखारी मुस्लिम की रिवायत, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे आका फरमाते हैं खैरुकुम मन तअल्लमल कुरान व अल्लमहु। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मुसलमानों थोड़े विच सब तो अच्छा सब तो बेहतर इंसान है जेड़ा खुद भी कुरान पढ़दा है, दूसरे को भी पढ़ाता है।
सीखता है तो दूसरे भी सिखाता है। अज दुनिया कायनात दे जिंदगी बसर करने वाले अज असीं उस नूं इज्जत देने आ जिहड़ा वकील बन जावे, जिहड़ा जज बन जावे, अल्लाह अकबर दा जिहड़ा स्कूल दा मास्टर बन जावे, जिन्हें LLB कर लिया, जिन्हें वकालत का कोर्स कर लिया, जिन्हें MBBS कर लिया, मुसलमानों दी HMS कर लिया, RMP कर लिया, RHMS कर लिया, जिन्हें आला तो आला डिग्रियां कर लिया मुसलमानों। असीं कहने सब तो अच्छा इंसान नाना मुसलमान वीरो, सब तो अच्छा इंसान जिहड़ा खुद भी कुरान पढ़ता है, दूसरियां नूं भी पढ़ाता है। इस कुरान दे कारी नाल प्यार पाया करो, इस कुरान दे कारी नाल मोहब्बत पाया करो। अल्लाह दी कसम खाना मुसलमानों, किसे नूं MNA दी सीट मुबारक, किसे नूं MBA दी सीट मुबारक, किसे नूं वज़ीर आज़म दी सीट मुबारक। सदके जावां ता कुरान दे कारी नूं, कुरान दे कारी नूं मुसल्ला रसूल मुबारक। सदके जावां कुरान दे कारी नूं, कुरान दी अज़मत मुबारक, कुरान दी शान मुबारक। सदके जावां मुसलमानों, मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे आका फरमाते हैं, मेरे पाक पैगंबर ने फरमाया मुसलमानों, एक कुरान पाक के अंदर एक छोटी जी सूरत है सूरह इखलास। मेरे पाक पैगंबर ने फरमाया कुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहु कुफुवन अहद। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मुसलमानों, इस कुरान पाक के अंदर छोटी सूरत जेड़ा बंदा इस सूरत को 3 मरतबा पढ़ता है, बोलो कितनी मरतबा? 3 मरतबा। मेरे पाक पैगंबर ने फरमाया जेड़ा बंदा इस सूरत को 1 मरतबा पढ़ता है, अल्लाह उसको 10 सवारियां जो का सवाब अदा कर देंगे ने। फिर मेरे पाक पैगंबर ने फरमाया मुसलमानों, जेड़ा बंदा इस सूरत को 3 मरतबा पढ़ता है, अल्लाह उसको पूरे कुरान पढ़ेगा सवाब अदा कर देंगे ने। सुभान अल्लाह। मुस्नद अहमद की रिवायत, सही रिवायत, मेरे पाक पैगंबर का फरमाना हजरत अबू सुफयान रज़ी अल्लाह तआला बयान करते हैं। हजरत अबू हुरैरा इस हदीस दे रावी मुसलमानों, कौन अबू हुरैरा? 5374 हदीसां दे रावी हजरत अबू हुरैरा बयान करते हैं, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे आका फरमाते हैं, जेड़ा बंदा सूरह इखलास कुल हुवल्लाहु अहद, जेड़ा बंदा इस सूरत को 10 मरतबा पढ़ता है, बोलो कितनी मरतबा? पहले दसिया 1 मरतबा, मैं तुहानू अमल दस रहा, साढ़े अंदर अमल की बोलो कमी है, बहुत बड़ी कमी है, नाराज ना होना। पहला जेड़ा 1 दफा सूरह इखलास पढ़ता है उन्होंने 10 पारियां का सवाब। सुभान अल्लाह। जेड़ा कुल हुवल्लाहु अहद 3 दफा पढ़ता है, पूरे कुरान का सवाब। हम मुस्लिम अहमद की रिवायत सुनो, शाह साहब बैठे ने, मेरे पाक पैगंबर ने फरमाया मुसलमानों, जेड़ा बंदा सूरह इखलास कुल हुवल्लाहु अहद वाली सूरत, जेड़ा बंदा इस सूरत को 10 मरतबा पढ़ता है, अल्लाह पाक की रात दे नाम अमाल दे अंदर, ओदे नाम दा जन्नत दे अंदर एक कोठी, एक बंगला तैयार कर देंदे ने। हाथ चुक के वादा करो इंशाअल्लाह कि रोजाना 10 दफा सूरह इखलास कुल हुवल्लाहु रोजाना पढ़ा करेंगे। हाथ चुको इंशाअल्लाह, सारे चुको, वादा करो अल्लाह के घर के अंदर बैठ के आगे प्रोग्राम का मुल पै जाए। शेख साहब मेरा सदका जारिया हो जाए, जिन्होंने मैंने बुलाया उन्होंने वास्ते सदका जारिया हो जाए। मेरी मामा भैन भी सौंदियां पई ने, रोजाना कम अज कम 1 दिन के अंदर 10 दफा कुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहु कुफुवन अहद पढ़ना तेरा मेरा काम है। जन्नत के अंदर एक कोठी, एक बंगला तैयार कर देना रब्बुल आलमीन की जात का काम। एक दफा कह दो सुभान अल्लाह। ते सदके जावा मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मुसलमानों कुरान दे नेड़े आ जाओ, कुरान दे करीब आ जाओ। मुसलमान कुरान दे नेड़े आओ, कुरान दे नाल आया बहारा। मुसलमान कुरान दे नेड़े आओ, कुरान दे नाल आया
سارے ستے پہ تسی کہڑا جانتے ہیں بابا جی سمسام رحمہ اللہ اللہ پاک نے شیخ صاحب 36 دفعہ بیت اللہ دی زیارت نصیب کی تھی اللہ سن سارے کو ایک دفعہ ہی لے جائے ایک دفعہ کہہ دو آمین بابا جی سمسام رحمہ اللہ علیہ دا ولی ماشاءاللہ بڑے بڑے پیارے شعر پڑھ گئے ہیں سبحان اللہ کیا کرتے سن نا اللہ مدت یار سکتیانو اللہ مدت یار سکتیانو جو کی سانگ بنانو جی کردہ اللہ تیرا کر ویکھا میں تیرا در ویکھا اللہ توجہ اللہ تیرا کر ویکھا میں تیرا در ویکھا تیرے گھر وچ رکھ رکھ سڑ ویکھا جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمر لگان نوں جی کردا اللہ پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ میں منگڑے چج کر کے تے بندہ چک کے کعبے دے سینے تو بندہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نوں جی کردا اللہ تو مکہ مدینہ لے جاؤ جی آمین کہہ دو مسلم شریف دی حدیث سنا رہا جگہ دے پیر بیٹھے ہوئے نے حضرت ابو ہریرہ بھی بیٹھے ہوئے نے حضرت سعد بن ابی وقاص بھی بیٹھے ہوئے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا میرے آقا فرماتے ہیں میرے صحابہ تواڈے وچوں ایسا کیڑا بندہ ہے جڑا ایک دن دے اندر 1000 نیکیاں کما لے 1000 گناہ مٹا لے او مسلمانوں تواڈی مجلس دے اندر بھی ایسا کیڑا بندہ موجود ہے جڑا ایک دن دے اندر 1000 نیکیاں کما لے 1000 گناہ مٹا لے حضرت سعد بن ابی وقاص بیان کرتے ہیں ایک صحابی کھڑے ہو گئے نے کہ دن سونیا محبوبہ ساڈے جسماں دے اندر اتنی طاقت نہیں آقا جی ساڈے جسماں دے اندر اتنی طاقت نہیں کہ ایک دن دے اندر 1000 نیکیاں بھی کما لئیے 1000 گناہ بھی مٹا لئیے آقا جی کوئی ایسا عمل دس دیو میرے پاک پیغمبر مسکرا پہ صدقے جاواں میرے آقا فرماتے ہیں میرے صحابہ جڑا بندہ 100 مرتبہ پڑھدا ہے سبحان اللہ کی پڑھتا بولو اچھی کہہ دو کی پڑھتا ہے سبحان اللہ میرے آقا فرماتے ہیں جڑا بندہ 100 مرتبہ پڑھتا ہے سبحان اللہ اللہ دے نام اعظم دے اندر 1000 نیکیاں لکھ دیندے نے 1000 گناہ مٹا دیندے نے سبحان اللہ پڑھیا کرو گے عمل کریا کرو گے انشاءاللہ تے صدقے جاواں مسلمانوں رج رج کے قرآن پڑھیا کرو اج پورا پورا دن گزر جاتا ہے اج تینوں تے مینوں لے کے بیٹھ گیا تے فیس بک لے کے بیٹھ گیا ہے ہائے اللہ میری توبہ مسلمانوں تو انڈیا دی فیس بک یوز کرن والے پاکستان دی فیس بک یوز کرن والے صدقے جاواں میں تینوں ایسی بک دے متعلق دسا جڑی اللہ پاک نے آسمان تو نازل کیتی ہے رج رج کے اس کتاب دی تلاوت کریا کر رج رج کے اس کتاب دی تلاوت کریا کر صدقے جاواں جڑا بندہ قرآن دا قاری بن جاندا ہے آخری گل میرا سلام مسلم شریف دی حدیث دا ترجمہ کرنا چاہنا مسلمانوں اللہ پاک دی ذات کے صدقے جاواں اللہ اکبر اللہ جڑا بچہ قرآن دا قاری بن جاندا ہے شیخ صاحب جڑا بچہ قرآن دا حافظ بن جاندا ہے اللہ پاک دی ذات نوں بڑی عزت دے نال نواز دیندے نے اللہ اکبر اللہ ایم این اے بھی پیچھے کھڑا ہو جاندا ہے پی اے بھی پیچھے کھڑا ہو جاندا ہے وزیر اعظم بھی پیچھے کھڑا ہو جاندا ہے صدر بھی پیچھے کھڑا ہو جاندا ہے لیکن صدقے جاواں ایک قرآن دا قاری آ کے مصلی تے کھڑا ہو جاندا ہے صدقے جاواں ایک قرآن دا عالم آ کے مصلی تے کھڑا ہو جاندا ہے صدقے جاواں مچھیوال دے واسیو شاناں ملیاں قرآن دی وجہ تو ملیاں مقام ملیا قرآن دی وجہ تو ملیا رج رج کے قرآن دی تلاوت کریا کرنا صدقے جاواں پیچھے جا رہے مولانا اقبال قصوری رحمہ اللہ حدیث کا ترجمہ کرتے ہیں تیری میری بولی دے اندر کہ میں صدقے قرآن دے قاری تو اچھی کہہ دے سبحان اللہ ماشاءاللہ قرآن دے قاری تے قرآن دے ترجمہ پڑھن والے بچے یہ سارے جڑا میں شعر پڑھن لگا دعا کرو اللہ کے انہاں دے نام پڑھ رہے ہیں دعا کرو اللہ سانو قرآن دی عظمت قرآن دی رفت اور قرآن کو اللہ سمجھ کے اللہ عمل دی اللہ توفیق عطا فرما دے اچھی آمین کہہ دے میں صدقے قرآن دے قاری تو میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری
کہتے سبحان اللہ میں صدقے قرآن دے کاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو جس قرآن نو سینے نال لایا ہے مولانا دری صاحب جڑی گل کی ترجمہ تیری میری بولی دے اندر جس قرآن نو سینے نال لایا ہے جس قرآن نو سینے نال لایا جس قرآن نو سینے نال لایا ہے ان اللہ نے چمکایا ہے قیامت دا دن ہوئے گا اللہ قرآن دے کاری نو کی کہے گا اللہ کہے گا مولانا دری صاحب مولانا ابو بکر صدیق ضیاء صاحب قرآن دے کاریا جنہیں مچھوا کے اندر قرآن کا تراتا کرنے والے چھوٹے چھوٹے بچے جنہیں قرآن کا ترجمہ پڑھنے والے جنہیں دنیا کا نام دے اندر رج رج کے قرآن پڑھنے والے آج الحمد تو قرآن پڑھنا شروع کر دو والناس تک قرآن پڑھتے جاؤ اللہ اکبر اللہ اللہ پاک کی ذات نے ہر عیب کے بدلے جنت کے اندر تھوڑا درجہ بھی بلند کر چھڑے آئے مقام بھی بلند کر چھڑے آئے کہ اللہ کی کہے گا نالے پڑھدا جا حدیث ہے ترجمہ نالے پڑھدا جا نالے چڑھدا جا اللہ کہے گا نالے پڑھدا جا نالے چڑھدا جا تیرا مقام اللہ نے بنایا ہے میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو اللہ اکبر اللہ ماں باپ نوری تاج ملن ایک دفعہ کہہ دے سبحان اللہ جڑا قرآن دا کاری بنتا ہے نا انہاں دے ماں باپ کو قیامت والے دن نوری تاج پہنایا جائے ایک دفعہ کہہ دے سبحان اللہ ماں باپ نوری تاج ملن ماں باپ نوری تاج ملن میں صدقے تیری سرداری تو میں صدقے تیری سرداری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو جس قرآن نو سینے نال لایا ہے انہوں اللہ نے چمکایا ہے اللہ سونے سن سارے قرآن پیار پا دے اللہ سن سارے دن رات قرآن کی تلاوت کرن دی اللہ توفیق عطا فرما جمعے دا دن ہے سورہ کہف کی تلاوت کریا کرو رات کو سون تو پہلے سورہ ملک پڑھیا کرو اللہ کی قسم کھانا تیرے میرے اندر عمل کی بڑی کمی آ گئی ہے ایویں بابیاں دے فتوے نہ لایا کرو سنیاں دے فتوے نہ لایا کرو دیوبندیاں دے فتوے نہ لایا کرو ساڈے تو تیرے میرے اندر اگر کمی ہے تے عمل کی کمی ہے اسی بہت زیادہ سارے کو علم آ گیا شیخ صاحب دعا کرو اللہ سانو عمل والا بنا دے اونچی آمین کہہ دے بابیو اللہ سانو عمل والا بنا دے آمین سب آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین دعا کرو جنہیں ساتھیاں نے پروگرام رکھی ہیں ساتھیاں نے اس طالب علم